الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم الأمين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الهادين والمهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. یا الہی جب تک میرے جسم میں یہ جان رہے تجھ پہ اور تیرے محبوب پہ قربان رہے. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد. اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. واجب القدر بزرگوں، دوستوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیۃ والثناء بعد.
اس عظیم مالک رب لم یزل مالک قدوس دی پاک بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا سونا میری اکھ نگاہ دل زبان نو ہر شر فتنے تو اپنی دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ دوستان گرامی، اج بڑی عید الاضحیٰ دا دن ہے، اور اے دن وہ عام دن نہیں بلکہ اللہ اور اس دے رسول دی خاطر اے یادگار دن ہے، جس دا ذکر اللہ مالک الملک نے پاک قرآن دے اندر مختلف مقامات تے ارشاد فرمایا، اور اس دن دے پیچھے بہت بڑیاں قربانیاں نے۔ جناب سید دو جہاں سرور انبیاء سید الرسول خاتم الانبیاء پیارے آقا علیہ السلام دے جد حضرت ابراہیم اور حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام آپ دے نام دے نال اور آپ دی یاد دے نال منسوب ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دی پیدائش مبارکہ ہوئی، پیدائش مبارک کو لے کے پھر ساری زندگی جس طرح دا امتحان میرے مالک عظیم نے چاہا، ہر امتحان دے اندر پاس جے آئے نے تے او حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے۔ یاد رکھو دوستو، اس چند دنوں دی زندگی دے اندر انسان نو دو چیزاں بہت ہی زیادہ پیاریاں ہوندیاں نے۔ نمبر ایک اپنی جان اور نمبر دو اپنی اولاد۔ پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رب نو یاد کردے ہویاں رب دی رضا دی خاطر اس مالک عظیم وحدہ لا شریک نو مندے ہویاں نہ تے اپنی زندگی دے اندر اپنی جان دی پرواہ کیتی ہے، یعنی اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی۔ پھر اولاد اللہ پاک نے 86 سال دے بعد پہلا پتر عطا فرمایا جس دا نام قیامت تک اور جنت دے اندر بھی یاد رہے گا۔ آپ دے بڑے صاحبزادے حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام 86 سال یا اس تو ایک دو کم سال اگے پیچھے، یعنی اینے عرصے دے بعد اللہ مالک الملک نے بیٹا عطا فرمایا، اور پھر مالک عظیم نے نال ہی حکم فرما دیتا کہ انہاں نو ایک ایسی جگہ تے چھوڑتے آؤ جتھے حالی تک کوئی آبادی نہیں سی، کوئی لوگ نہیں سن، جنگل بیابان اور جتھے رب دا گھر بیت اللہ شریف اج موجود ہے، اس دے قریب آپ نو حکم ہویا گھر بیت اللہ شریف تے ادو بھی ہے سی جدو آپ چھوڑ کے آئے نے، لیکن مسمار ہو چکا سی، اور پھر اس نو آپ نے اور آپ دے بیٹے نے تعمیر فرمایا۔ اس بیت اللہ دے قریب
حضرت ابراہیم خلیل اللہ پہاڑیاں کراس کردے ہویاں جنگل اور بیابان علاقے دے اندر اپنی زوجہ محترمہ حضرت اما ہاجرہ اور حضرت اسماعیل جو کہ چند دنوں دے بچے نے انہاں نوں چھوڑیا چھوڑ کے تے پھر واپس اللہ دے حکم دے نال چل پے اور اف تک نہیں کیتی کہ چھوٹا جا محفوظ بچہ ہے معصوم بچہ ہے اور سب تو خوبصورت ترین ساڈی ماں اما ہاجرہ نے لیکن چونکہ اس مالک عظیم دا رب تے توکل سی کہ جو او کر رہے ہیں اس دے اندر ہی حکمت اور بصیرت ہے تو آپ چھوڑ کے واپس تشریف لے کے آ رہے ہیں تھوڑا جہا دور جا کے اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر عرض گزار ہوئے آپ فرماندے نے دعا کردے نے اور اس دعا نو اللہ مالک الملک نے اپنی لا ریب کتاب پاک قرآن دے اندر ارشاد فرما کے تے توانو اور مینو دس دیتا کہ اگر نبیاں دے پیچھے چلو گے تے امتحان آن گے لیکن رب سونا فرماندا ہے کہ کامیابی میں تواڈے مقدراں دے اندر لکھ دیاں آپ یہ فرماندے نے رب دی بارگاہ دے اندر جو آپ نے گلاں کیتیاں رب دے نال اللہ مالک الملک نے اس نو پاک قرآن دے اندر جڑا ہے ہو بہو اسی طرح ہی بیان فرما دیتا پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون مالک عظیم دی بارگاہ دے اندر جد الانبیاء سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اپنی زوجہ محترمہ اور چند دنوں دے معصوم بچے حضرت اسماعیل جنگل بیابان دے اندر دور تک آبادی دا کوئی نام و نشان نہیں جنگلی بھیڑیے نے جنگلی شیر نے جنگلی پرندے نے کوئی آبادی دا نام و نشان نہیں چھٹیل میدان دے اندر چھوڑ کے اس مالک عظیم دے حکم دے مطابق اس دے توکل کر کے عرض گزار ہوندے نے کہ یا احکم الحاکمین اے میرے مولا میں اپنی زوجہ تے اپنی اولاد نو اس وادی دے اندر اس جگہ دے اوتے بسانا چاہنا وا یا اللہ اس دے اندر ہری بھری کھیتی کر دے اس دے اندر پہلے کھیتی نہیں اس دے اندر کھیتی کر دے اور بالکل تیرے حرمت والے گھر بیت اللہ دے قریب انہاں نوں بسانا چاہنا وا اور یا احکم الحاکمین میں اپنی آل اولاد واسطے دعا کرنا وا پیارے ابراہیم فرماندے نے کہ اے جدوں تک انہاں دی زندگی ہے اللہ پاک انہاں نوں نماز تے قائم رکھ اور پوری دنیا دے لوگاں دے دلاں نوں انہاں ول پھیر دے اللہ اکبر کبیرہ آپ نے یہ دعا فرمائی اور
اس دعا نو اللہ پاک نے پاک قرآن دے اندر جڑا ہے وہ بیان فرما دیتا اور عرض گزار یا اللہ انہاں نو نماز تے قائم رکھ تمام دنیا دے تمام لوگاں دے تمام انساناں دے دل انہاں ول پھیر دے اور یا اللہ اے جڑے چٹیل میدان ایتھے نہ کوئی سبز آئے نہ کوئی پھل لے یا اکرم الحاکمین اپنے رحمت دے نال اپنے فضل دے نال انہاں نو پھل وی عطا فرما تاکہ تیرا احسان منن اور تیرا شکر ادا کر من الثمرات لعلہم یشکرون یہ فرمایا کہ یا اللہ انہاں نو پھل بھی دے کھان واسطے تاکہ وہ تیرا احسان مننا تیرا شکر مجا لے کے آمن یہ تین دعاواں جڑیاں نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے رب دی بارگاہ دے اندر کیتیاں اللہ اکبر کبیرہ کہ انہاں نو نمازی رکھ لوگاں دے دل انہاں دی طرف پھیر دے اور انہاں نو پھلاں دا رزق عطا فرما ہن تینوں دعاواں جڑیاں نے پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دیاں اللہ مالک الملک نے کیویں پوریاں فرمائیاں نے ذرا توجہ فرماؤ نمبر ایک کھبے سجے یا کسی جگہ تے جے کسی بیماری دی بنا تے یا کسی ازمائش دی بنا تے نماز دی جماعت رک بھی جاوے لیکن بیت اللہ شریف دے اندر اللہ اکبر کبیرہ ہر وقت نماز ادا کیتی جاندی ہے کوئی 5 نمازاں ادا کر رہا ہے کوئی نوافل ادا کر رہا ہے بلکہ اتنے تک تاریخ دے اندر آندا ہے کہ جدوں کرونا دے وچ طواف روکیا گیا سی تے رب دے جڑے پرندے نے کبوتر جڑے نے او طواف کردے رہے نے تے چاروں سائیڈاں تے گھومدے رہے نے تے رب دا ذکر کردے رہے نے تو پتہ چلیا کہ پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جو دعا فرمائی کہ یا اللہ میری اس امت نو میری آل اولاد نو نمازی بنا کے رکھ تے اس جگہ تے اج سب تو زیادہ ثواب ملدا ہے نماز پڑھن دا یعنی حدیث پاک دے اندر آندا ہے کہ عام بندہ مسجد دے اندر نماز ادا کرے جماعت دے نال تے 27 نمازاں دا ثواب 26 نمازاں دا ثواب ملدا ہے قاعدہ قانون پورا مکمل کرتے ادا کرے خشوع خضوع دے نال فرمایا میری مسجد نبوی شریف محمد سونے والی مسجد دے اندر فرمایا جڑا بندہ جماعت دے نال نماز ادا فرماندا ہے اللہ مالک الملک اس بندے دے نامہ اعمال دے اندر 50,000 نمازاں دا ثواب 50,000 نمازاں دا ثواب اور فرمایا جڑا بیت اللہ شریف دے اندر جا کے نماز ادا کردا ہے رب دے گھر دے اندر فرمایا کہ اللہ پاک ایک نماز دے بدلے اس نو لاکھ نمازاں دا ثواب عطا فرماندا ہے تو پتہ چلیا کہ اللہ مالک الملک ایک نماز دا ثواب اتھے اتنا عطا فرماندا ہے جتھے اس دے پیارے نے دعا فرمائی سی اللہ اکبر کبیرہ دوسری دعا فرمائی کہ یا احکم الحاکمین میری اولاد دی طرف تیرے اس سونے گھر دی طرف لوگاں دے دلاں نو پھیر دے لوگ ہن مردے مر جاندے نے جان دے دیندے نے لیکن وہ آکھدے نے کہ کاش ایک باری اسی بیت اللہ دی زیارت کر لیں ایک باری سونے مدینے دی زیارت کر لیں اللہ اکبر کبیرہ تو کروڑاں ارباں لوگ جڑے نے ہر سال حج نماز جو کہ کل ہوئی ادا کر دینے اور پھر عمرے واسطے بھی جاندے نے یعنی کہ اس جگہ تے رش کدے ختم ہون نو نہیں آندا تو ایک ہی برکات سمرات سن پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دی دعا دے سمرات تیسری دعا فرمائی کہ یا اللہ مکے دے وچ رہن والیاں نو تے میری اس آل اولاد نو من الثمرات لعلہم یشکرون
کہ یا احکم الحاکمین انہوں سونے تے خوبصورت پھل عطا فرما. ہن یقین کرو مکہ اور مدینہ شریف دے اندر ایسے پھل ملدے نے کہ جڑے پوری دنیا دے اندر اس وقت دے اندر ہور کدھر نہیں ملدے، لیکن اوتھے موجود ہوندے نے. اوتھے ہر قسم دا پھل جڑا ہے نا وہ اللہ پاک سارا سال عطا فرماندا ہے. تو تیسری دعا اللہ مالک الملک نے بھی قبول فرمائی. کیونکہ دعا جڑی ہے وہ عبادت دا مغز ہے. ساری عبادت دا نچوڑ کڈو تے مدنی کریم سرور کائنات نے فرمایا کہ الدعاء مخلص العبادات. دعا عبادت دا مغز ہے. نچوڑ کڈو ساری عبادت دا تے او دے وچ نچوڑ جڑی ہے وہ دعا بندی ہے. اللہ اکبر کبیرہ. عزیزان من پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دی زندگی دی مبارک دے اندر اللہ پاک نے بے شمار امتحانات لے. پھر جدوں اولاد نو پیدا فرمایا 80-85 سال دے بعد اللہ پاک نے پتر عطا فرمایا. پھر بچہ پیدا ہوندے چند دناں دا بچہ سی. اللہ مالک الملک نے فرمایا چھوڑ کے آؤ اپنی زوجہ نو تے اپنے اس معصوم بچے نو چٹیل میدان دے اندر. اے میرے پیارے ابراہیم انہاں نو چھوڑ کے آنا اوتھے تہاڈا کم ہے تے پوری دنیا دی توجہ اس طرف کر دینا اور اس شہر نو اس چٹیل میدان نو عظیم شہر بنا دینا، یعنی بیت اللہ دا گھر بنا دینا. اے میں رب دا کم تے پھر اللہ پاک نے ایسی رونقاں اوتھے بحال کیتیاں کہ آج بھی لوگ ترسدے نے اوتھے جان واسطے. تو خیر عزیزان من آپ جدو چھوڑ کے واپس تشریف لے گئے تے چند دناں دا جڑا توشہ مبارک ہے سی کھان پین دی کھجور وغیرہ ہے سن وہ ختم ہو گئے. ماں جی جڑیاں نے او ہن دیکھ دیاں نے کھبے اور سجے کہ کوئی دور تک پانی دے آثار نہیں نے. نال قریب جگہ سی جس نو صفا مروہ پہاڑی آکھا جاندا ہے. آپ نال بچے وال نظر رکھ دیاں سن. بچے نو پا کے جدو بچہ رون لگ پیا دودھ ماں دا خشک ہون دے قریب آ گیا. پیاس دی انتہا ہو گئی کیونکہ جو ہی زیادہ گرمی ہوندی ہے تے پیاس دی شدت محسوس ہوندی ہے. تو آپ نے دیکھیا کہ پانی دا بندوبست کراں کدھر ویکھاں کہ قریب کدھر پانی مل جاوے تے آپ دوڑ کے قریب ہی گئیاں نے این کر کے ویکھ لیاں نے صفا پہاڑی تے دوڑ کے کہ اگے بھی دیکھ لواں تے پیچھے بچے وال بھی نظر نہ ویکھے تاکہ کوئی جنگل دا درندہ اس معصوم بچے نو نقصان نہ پہنچا دے. دوڑ کے جاندیاں نے پھر واپس دوڑ کے آندیاں نے پھر دوڑ کے جاندیاں نے صفا مروہ پہاڑی تے پھر واپس دوڑ کے آندیاں نے. اللہ اکبر کبیرہ. اللہ مالک الملک نے اس بات نو بھی پاک قرآن دے اندر ارشاد فرما کے تمام امت واسطے اس نو سنت بنا دیتا کہ تہاڈا حج بھی میں ادو قبول کرنا ہے جدو میری پیاری اس دی ادا تے اس دی سنت تے عمل کرو گے تے تہاڈے حج نو میں مقبول کر دیاں. اللہ اکبر کبیرہ. عزیزان من اللہ مالک الملک پاک قرآن دے اندر ارشاد فرماندا ہے ان الصفا والمروہ من شعائر اللہ فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. دوسرے مقام پہ اللہ مالک الملک پاک قرآن دے اندر فرماندا ہے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اللہ مالک الملک فرماندا ہے جنہاں دے دلاں دے اندر خوف ہے رب دا خوف ہے وہ اللہ دی نشانیاں دی تعظیم کر دینے اس دا ادب کر دینے اس دا احترام کر دینے. اس ادب نو ملحوظ خاطر رکھ دے ہویا اللہ مالک الملک نے تمام مسلمانوں نو حکم فرما دیتا کہ جدوں بھی حج تے جاؤ اسی طرح ہی دوڑنا ہے. ہن سوال اے ہے
کہ اما حاجرہ اس وجہ دے نال دوڑیاں کہ پانی جڑا ہے وہ مل جاوے کدھر دور تک پانی نظر آ جاوے تے اسی کیوں دوڑنے ہاں ساڈے کول پانی اتنے کوئی نہیں ہوندا پانی جگہ جگہ ملدا ہے لیکن اللہ پاک چاہتا ہے کہ میرے جڑے پیارے نے انہاں دی سنت نو ادا کرو اسے نو میں دین بنا دیتا ہے اللہ اکبر کبیرہ عزیزان من آپ اما حاجرہ سلام اللہ علیہا آپ واپس آندیاں نے آگا جاندیاں نے پھر دوڑ کے واپس آندیاں نے پھر آگا جاندیاں نے ویکھ دیاں نے کہ کدھر پانی دے آثار مل جان لیکن کی ویکھ دیاں نے کہ اچانک بچہ جڑا ہے زمین تے پیاس دی وجہ دے نال پاؤں رگڑ رہا ہے جو ہی پاؤں رگڑ رہا ہے اللہ مالک الملک نے اپنے پیارے دے پاؤں رگڑن دے وچ اوتھے ہی فوراً چشمہ کھود دیتا چشمہ جاری کر دیتا اس دے وچوں میٹھا تے خوبصورت پانی نکلن لگ پیا جدوں میٹھا پانی ویکھیا اما جی نے ویکھیا آپ دوڑ کے آئیاں بچے نوں اٹھا کے سائیڈ تے کیتا پانی دا چشمہ جاری ہو گیا ہے ایتھے نہ کوئی سائنس دا عمل دخل نہ کوئی پانی دے آثار دور دور تک نظر آندے نے او پیارے ابراہیم جڑی آپ نے دعا فرمائی سی یا اللہ میں اپنی اولاد نو تیری خاطر تیری رضا دی خاطر چھوڑ کے جا رہا ہاں انہاں نو ایتھے آباد کر جتھے آباد ہونا ہوئے اوتھے پانی دی جڑی ہے او پہلے ضرورت ہوندی ہے تے جو ہی پانی دی ضرورت پئی آپ نے پاؤں اپنے رگڑے تے اللہ پاک نے اپنے پیارے دی اس ادا نو اوتھے پوری دنیا واسطے جڑا ہے او آب زمزم دا چشمہ پیدا فرما آپ اما جی آپ قریب ہویاں قریب ہو کے نال ساڈاں تو بنی پاندیاں نے نال ساڈاں تو بنی پاندیاں نے پانی نو روکن واسطے کہ پانی ضائع نہ ہو جاوے تے نال زبان دے نال آکھدیاں نے زمزم ٹھہر جا رک جاؤ پانیاں رک جا مفسرین کرام فرماندے نے کہ اما جی اگر نہ روک دیاں او بنی نہ پاندیاں پانی دی اس وقت نہ روک دیاں تے اللہ پاک نے او آب زمزم والے چشمہ پوری دنیا واسطے کافی اور شافی کر دینا سی کسے نوں ہور پانی دی ضرورت نہیں پینی سی او جڑا پانی ہے وہی کافی کر دینا سی اللہ اکبر کبیرہ عزیزان من اللہ مالک الملک نے آباد فرمایا چشمہ جڑا ہے پانی دا اپنے نبی دے صدقے دے نال مسلماناں واسطے اس پانی نو عظیم ترین سارے پانیاں دا سردار بنا دیتا اللہ اکبر کبیرہ جو آپ دعا فرما دے گئے نے اللہ مالک الملک اوے ہر اس دعا نو قبول فرماندہ کیا اللہ اکبر کبیرہ پھر وقت ہویا جدوں آپ پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام پورا واقعہ جے بیان کریے تے وقت بہت لگ جائے گا مختصر کر دے ہویاں جدوں آپ تھوڑے جے بڑے ہوئے چلن پھرن دے قابل ہوئے حد بلوغت دے قریب پہنچے اللہ مالک الملک نے پھر حکم فرما دیتا کی حکم فرمایا آپ سرکار جدوں رب دی عبادت کر کے رات نو آرام فرماندے نے خواب دے اندر آندا ہے آپ دیکھدے نے کہ اپنی پیاری چیز رب سونا فرماندا ہے اے ابراہیم جڑی تینوں پیاری چیز لگدی ہے اس نو قربان کر ہن اولاد تو علاوہ بھی جڑا ہے بندے نوں مال جڑا ہوندا ہے او بھی پیارا ہوندا ہے جان تو بعد مال بھی پیارا ہوندا ہے تو شرع پاک دیاں کتاباں دے اندر آندا ہے کہ آپ نے 100 پھر 200 پھر 300 مختلف روایات آندیاں نے کہ آپ نے رب دی راہ دے اندر ذبح فرمائے خواب جدو آیا تے اللہ مالک الملک نے پھر فرمایا کہ اپنے بیٹا حضرت اسماعیل انہوں آپ نے ویکھیا کہ آپ اس نو ذبح فرما رہے ہیں اللہ اکبر کبیرہ
اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر عز و نیاز پیش کر دینے جدوں ویکھیا کہ میرا بچہ چلن پھرن والا ہو گیا ہے آپ نے اس نوں نال لیا نال لے کے جا رہے اور رستے دے اندر جا کے پوچھتے نے اے پترا میں خواب دے اندر ویکھیا ہے میں خواب دے اندر ویکھیا ہے کہ یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری اے پترا میں خواب دے اندر ویکھیا کہ میں تینوں ذبح کر رہا میں تینوں ذبح کر رہا ہوں اللہ اکبر کبیرہ آپ نے اے جدو گل کی اپنے بیٹے حضرت اسماعیل نو آپ فرمان لگے وہ گل بھی اللہ پاک نے پاک قرآن دے اندر ہی بیان فرما دیتی کہ یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین کہ بابا جان دیر نہ کرو جے اللہ پاک نے حکم فرما دیتا ہے تو جلدی کرو چھری پھیرو تو مینوں رب دی بارگاہ دے اندر قربان کر دیو بعض احادیث پاک دے اندر آندا ہے کہ پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام حضرت اسماعیل نے فرمایا کہ 3 دنوں دا تانوں خواب آندا پیا تسی حالی سوچ وچار دے اندر جلدی کرو تو کوئی پتھر چاہو تے مینوں مارو تے رب دی راہ دے اندر قربان کرو اللہ اکبر کبیرہ آپ فرماندے نے کہ اے بابا جان مینوں تسی صبر پاؤ گے عاجز پاؤ گے میں بالکل اف تک نہیں کراں گا جے اے مالک عظیم دا حکم ہے تے پھر جلدی کرو آپ نے لے گئے نال جدو لے کے جا رہے نے تے حدیث پاک دے اندر آندا ہے کہ شیطان جڑا سی او وسوسہ پاون واسطے اما جی کول گیا پھر حضرت اسماعیل کول آیا اس دے ذہن دے اندر وسوسہ پایا کہ آپ پڑھ دے گئے اعوذ باللہ من الشیطان الرجیم لا حول ولا قوت الا باللہ العلی العظیم پڑھ دے گئے اور پکے رہے اور آپ نے جا کے جس جگہ تے اللہ پاک دا حکم سی اس جگہ تے لٹایا بنیا رسیاں دے نال بھی آندا ہے تاریخ دیاں حدیث پاک دیاں کتاباں دے اندر لٹایا لیکن قرآن اے فرماندا ہے کہ فلما اسلم وتلہ للجبین بائیں طرف آپ نے اس کو لٹایا اور چہرہ مبارک جڑا ہے اس کو بیت اللہ شریف وال کر دیتا رب دے گھر وال کر دیتا کردے رہو تسی اشارے اللہ اکبر کبیرہ تے آپ نے رب دے گھر دی طرف منہ کر کے لٹا کے تے چھری کولو سی اس نو بسم اللہ پڑھ کے رب دے نام دے نال تے اپنے پتر دی گردن تے چلانا شروع کر دیتی زور لگا کے چلا رہے نے زور پورا لگا رہے نے اور اندازہ لاؤ کہ ایک نبی دی جڑی رسول دی جڑی طاقت ہوندی ہے وہ حدیث پاک دے اندر آیا کہ 70 مرد جڑے تکڑے ہوندے نے جوان طاقتور نوجوان انہاں تو بھی زیادہ اللہ پاک نے ایک نبی نو 70 مرداں تو بھی زیادہ طاقت عطا فرمائی تے پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام چھری لے کے تے زور لا کے جڑا چھری چلا رہے نے لیکن وہ تو رب دا حکم نہیں ہے چھری نو کہ تو چل جا پیارے ابراہیم جڑے نے وہ زور لگا رہے نے چھری نو حکم نہیں ہے اور اس بات نو اللہ مالک الملک نے بھی پاک قرآن دے اندر ارشاد فرما دیتا اللہ مالک الملک فرماندا ہے ونادیناہ یا ابراہیم قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين ان هذا لهو البلاء المبين وفديناه بذبح عظيم آپ ذبح فرما رہے نے 3 دفعہ کوشش فرمائیے چھری جڑی ہے وہ زور دے نال ہتھ چھڑ دیے تے سائیڈ تے ڈگ جاندی ہے آپ پھر اٹھاندے نے پھر زور لگاندے نے انہی دور رب سننے نے ویکھیا کہ ابراہیم نے جڑا خواب آیا ہے او سچ کرن تے تل گیا ہے لہذا جبرائیل امین نے حکم فرمایا کہ جبرائیل امین فوری پہنچو فوری نکلو تے جاؤ دمبا جا کے تے ابراہیم دے اگے کر دیو تو میرے پیارے اسماعیل نو سائیڈ تے کر دے حدیث پاک دے اندر آندا ہے کہ مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وسلم نے پوچھا حضرت
جبرائیل کو کہ جبرائیل تینوں کدے مشکل بھی پیش آئی ہے کہ رب نے فرمایا ہوئے کہ جلدی جا تے فلانو بچا، آپ فرماندے نے کہ اللہ پاک نے انی طاقت عطا فرمائی ہے کہ میں ہمیشہ وقت تے پہنچ جانا، لیکن 4 ایسے مقام نے جنہاں دی وچ پہنچن لگیا مینوں بہت پریشانی ہوئی ہے، لیکن پھر بھی میں پہنچ گیا، لیکن بڑی ہمت قوت دے نال میں پہنچا۔ کیڑے کیڑے 4 مقام نے؟ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے پہلا مقام جدوں کفار نے مل کے سارے نے مل کے پیارے ابراہیم نو اگ دے قریب کر رہے سن تے رب سونے نے حکم فرمایا کہ جبرائیل امین میں ادو سدرۃ المنتہا تے موجود سا، رب سونے نے فرمایا جلدی کر جبرائیل تے اگ نو جا تے حکم فرما دے تے او گلے گلزار ہو جاوے تے 2 فٹ یا اس تو بھی کم دا فاصلہ سی تے میں پہنچ تے جا کے رب دا پیغام پہنچایا تے اگ جڑی سی او گلے گلزار ہو گئی۔ میں جنت دے وچ تخت جڑا ہے او چکیا تے لیا کے حضرت ابراہیم دے تھلے رکھ دیتا، آپ کرسی نما تخت جڑا ہے او بیٹھ کے دوسرے مقام تے فرمایا اللہ اکبر کبیرہ کہ جدوں حضرت اسماعیل ذبیح اللہ علیہ السلام تے چھری چل رہی سی، صرف 1.5 فٹ دا فاصلہ سی، باپ جڑا ہے وہ کوشش کر رہے ہے تے اللہ پاک نے حکم فرمایا کہ اے جبرائیل جلدی کر جنت دے وچوں دمبا لے تے جا کے تے ابراہیم دی چھری جڑی ہے اس دے اوتے چلا دے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرمائے نے کہ میں دوڑیا جلدی دے نال جا کے تے جنت دے وچوں دمبا لیا کے تے حضرت ابراہیم اسماعیل نو سائیڈ تے چا کیتا ہے اور دمبا جڑا سی او تھلے کیتا ہے۔ حضرت ابراہیم جڑے نو چھری چلا رہے نے، پہلے چھری نو حکم نہیں ہے چلن دا، لیکن جدوں آپ دمبا آیا تھلے تے پہلی واری دے نال ہی او ذبح ہو گیا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ پاک نے پاک قرآن دے اندر فرمایا کہ وفدیناہ بذبح عظیم قد صدقت الرؤیا کہ میرے پیارے ابراہیم نے اپنا خواب جڑا ہے اس نو سچ کر دکھایا۔ تیسرے مقام تے فرمایا کہ جدوں کفار نے جنگ احد دے اندر مدنی کریم دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم تے تیر چلائے، آپ نو لہو لہان کیتا تے ایک قطرہ جڑا سی او زمین تے گرن لگا ہے تے میرا رب فرماندا ہے کہ جبرائیل امین فوراً پہنچ، میرا محمد جویں پاک ہے جویں اس دی اولاد پاک ہے، اے پیارے جبرائیل جلدی پہنچ تے ایک بھی قطرہ میرے محبوب دا زمین تے نہیں گرنا چاہیے۔ میں پہنچا تے جا تے قطرہ جڑا ہے وہ اپنے ہاتھاں تے لے لیا۔ اللہ اکبر کبیرہ۔ چوتھا مقام فرمایا کہ جدوں براواں نے یوسف نو سٹیا کھوہ دے اندر، رسی بھی کٹ دیتی، اور جدوں آپ تھلے جا رہے نے کھوہ دے وچ ڈگن واسطے، تو ادو رب سونا میں نے فرماندا ہے کہ جبرائیل امین جلدی پہنچ، پھٹا لے تخت لے تے جلدی جا کے تے میرے پیارے یوسف دے تھلے دے کہ پانی دے وچ ڈوب نہ جاوے۔ فرمایا 4 جگہ ایسیاں نے جدوں میں پہنچن دی کوشش کیتی ہے تے بڑی جلدی دے نال پہنچا۔ تو پیارے دوستو بزرگو، اللہ مالک الملک نے اج اے عظیم دن جڑا ہے عید الاضحیٰ اس نو مسلمانوں واسطے اپنے پیارے دی یاد دے اندر یاد نو تازہ کرن واسطے بنایا ہے کہ آپ نے تے بیٹا رب نے منگیا تے آپ نے ذبح کرن دی کوشش فرمائی جے اللہ مالک الملک نے اس دا فدیہ بھیجا ہے جنت دے وچوں تے اس مالک دی مرضی سی تے اللہ پاک جے سانو حکم دے دیندا کہ تسی آدھے پتر جڑا ہے او رب دی بارگاہ دے اندر قربان کرو، جڑے اسی نماز واسطے فرض نماز واسطے مسجد تے نہیں وڑدے، جڑے سال بعد عید آندی ہے تے جڑا ٹائم اسی دینے ہیں اس ٹائم تے پورے مسجد دے اندر نہیں آندے تے پتر کنے ذبح کرنا سی۔ یہ پیارے ابراہیم دی ہی کاوش سی، رب دے نال محبت سی کہ جنہ اپنا پیارا پتر جڑا ہے اور ایک ہی بیٹا ہے اور چند دناں دا ہے، صرف